بسم اللہ الرحمن الرحیم ومن یکفر بالایمان فقد حبط عمله وهو فی الآخرۃ من الخاسرین۔ اللہ ارشاد فرمیندے کہ جڑے ایمان دا انکار کریں فقد حبط عمله، فرمایا کہ انہوں نے جتنے بھی عمل ہونے فرمایا وہ ضائع تھی وینن، بیکار تھی وینن۔ اللہ ارشاد فرمیندے کہ جڑا بندہ اے چاہندے کہ میرے عمل اللہ دی بارگاہ دے وچ قبول تھی وین تا اُند کو چاہیے کہ اپنے ایمان دی حفاظت کرے، ایمان دا ہونا لازم ہے۔ اللہ ارشاد فرمیندے اگر تواڈے دل دے اندر ایمان ہو سی تا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، فرمایا کہ تواڈے روزے اللہ دی بارگاہ دے وچ قبول ہو سن۔ اللہ نے ارشاد فرمایا روزے انہاں لوگاں دے قبول ہو سن جنہاں دے دل دے اندر آمنو ایمان موجود ہو سی۔ ایویں فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اللہ نے نبی دی عزت کرن دا آرڈر بھی انہاں لوگاں کو دیتے جنہاں دے دل دے اندر ایمان دی رمق موجود ہے۔ ایویں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اللہ نے انہاں سچے لوگوں کو آرڈر دیتے کہ جڑے سچے لوگوں دا ساتھ دے وہ لوگ لیون کہ جنہاں دے اندر ایمان موجود ہے۔ پتہ چلا کہ ایمان بڑی ہی قیمتی چیز ہے، اس تو بغیر گزارا ہی کوئی نہیں۔ اللہ پاک ارشاد فرمیندے قالت الاعراب آمنا، اے محبوب کچھ لوگ تواڈے کول آسن اور اے آن کے آکسن کہ آمنا کہ اساں ایماندار ہیں۔ اے محبوب تساں انہاں کو دسو کلم تؤمنو کہ تساں ایمان کوئی نہیں وے گھننا ہے، ولیکن قولو اسلمنا، بلکہ تساں دا اسلام گھننا ہے وے، ایمان کوئی نہیں وے گھننا ہے۔ ولما یدخل الایمان فی قلوبکم، تواڈے دلاں نالو ایمان گزرا بھی کوئی نہیں۔ پتہ چلا کہ ایک اسلام ہے ایک ایمان ہے۔ اللہ نے ارشاد فرمائے او جڑے دیاتی محبوب تواڈے کول تشریف گھننا ہے، تواڈے کول آئین، انہاں کول اسلام تا ہے لیکن ایمان کوئی نہیں۔ ہن دیکھو کہ ایمان کیا ہوندے، اللہ ارشاد فرمیندے اولئک کتب فی قلوبہم الایمان، فرمایا کہ جڑا ایمان ہوندے او انسان دے دل دے اندر موجود ہوندے۔ اللہ نے ایمان کو اپنی قدرت دے نال، طاقت دے نال ایمان کو دل دے اندر لکھ چھوڑے سی۔ ایویں ہی دیکھ گنو کہ جنہاں لوگوں کو ایمان دی دولت ہے، ایمان انہاں دا مضبوط ہے، قوی ہے، شیطان بھی اون دے اوتے وار نہیں کرے دا۔ ہن اسلام کتھا ہوندے، سوال اے ہے کہ اسلام کتھا ہوندے، تو اللہ نے ارشاد فرمائے افمن شرح اللہ صدرہ للاسلام، فرمایا جڑا اسلام ہوندے صدرہ او سینے دے اندر موجود ہوندے، اسلام سینے دے اندر موجود ہوندے۔ ایمان کتھا ہوندے، فرمایا کہ کتب فی قلوبہم الایمان، فرمایا جڑا ایمان ہوندے او دل دے اندر موجود ہوندے۔ تو اللہ تعالی ارشاد فرمیندے الذی یوسوس فی صدور الناس، فرمایا کہ شیطان لعین بے ایمان جڑا ہے او فی صدور الناس او سینے دے تے وار کریں دے، تے فرمایا دل تے او وار نہیں کر سکدا۔ فرمایا کہ جنہاں دے ایمان مضبوط ہیں، مکمل ہیں، شیطان دا وار انہاں دے تے نہیں چلدا۔ ہاں شیطان دا وار فی صدور الناس، جنہاں دے سینے دے اندر اسلام موجود ہے انہاں تے شیطان دا وار چل دے۔ تو ایمان اپنے کو مضبوط کرنا چاہیے ہر حوالے دے نال۔ اگر سارا ایمان مضبوط ہو سی تو سارے نمازاں، روزے، حج، زکاتاں، صدقہ و خیرات سب اللہ دی بارگاہ دے وچ قبول ہو سن۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ پاک سکو عمل دی توفیق عطا فرماوے۔